तैयार हो भाई? आका मेरा सोना ते सोने सोने ने, आका मेरा सोना ते सोने सोने ने, हलीमा द प्यारा ते हमना द चैन। आको सुभान अल्लाह। आका मेरा सोना ते सोने सोने ने, हलीमा द प्यारा ते आमना द चैन। उन्हें पढ़िया बारा नू मैं सतर विखाना चाहना। अरशद जशन ते खुशी किबरिया, आमना दी गोद विच आया मुस्तफा। میں پوری دنیا وکھاونا چاہندا جو نبی دنیا تے کیویں آئیں۔ آقا میرا سونا تے سونے سونے نے، حلیمہ دا پیارا من دا دے انہوں نہ دے، حلیمہ دا پیارا تے امنا دا چین۔ ارشد جشن تے خوشی کبریا، امنا دی گود وچ آیا مرتبہ۔ ارشد جشن تے خوشی کبریا، امنا دی گود وچ آیا مرتبہ۔ ارشد جشن تے خوشی کبریا، امنا دی گود وچ آیا مرتبہ۔ ستارہ ربیع الاول نو اللہ ایڈا خوش ہویا، خالق کائنات نے نبیوں نو اکٹھا کیتا ہے، سارے نبی قطار وچ کھڑے۔ میرے اللہ اج کئی خوشی ہے، خدا فرمایا میرا محبوب آیا ہے، جشن مناؤ، مگر ایتھے نہیں۔ میرے اللہ کرنا کیا، خدا فرمایا فرشا تے جاؤ۔ میرے اللہ ڈیوٹی کیڑی ہے؟ ایک ایک نبی دے ذمے خالق کائنات نے ڈیوٹی لائی تے آکھیا کیا ہے؟ آدم سجا زمین نہ موسا کلام کر، داؤد سر جھکا کے نبی نو سلام کر۔ ساری زندگی پانی تھوڑا جا، چلو بھائی اے تس سارے شامل ہو گئے۔ اے کربلا کربلا مسجد پہ دو بلا، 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 کربلا کربلا مسجد پہ ماحول ہی ہوئے۔
شاید قرآن کی قسم ماحول ہی بن گیا۔ کربلا دنا چایا ہے وہ مرون لگ پے حاضری اکبر دا بابا میں ہوا زینب حاضری حسین سمجھنا رخ تبدیل ہو گیا ہے۔ اگر اجازت دو تے تھائی مہن کر چھوڑا زخمی حسین خیمے دے در تے آ کھڑا ہے سیدہ دا میری 96 گھنٹے دیاں تسیاں بھیڑی میری 6 مہینے دیاں تھکیاں ہویاں بھیڑا مصافے دا چھکڑی سلام ساریاں بیبیاں علی حسین دے کول آئیاں میرا اللہ دے دا مہمان ہے میرا نو جواب دے میری سین ستوی کنا دے اندروں کھڑی ہے حکل مار کا دیے حسین مارو کیوں کھڑ گیا ہے اندر کیوں نہیں آنا شبیر جھڑ پائے رو رو کے دے کھڑے اپنے بھراما کو اجازت مانگ کے سادات کو مانگ کے اوکھی گل بی بی آدی اندر لنگا میں زخما دی تعداد گندیاں کتنے زخم لگے سیدہ دا تعداد کوئی نہیں بی بی آدی بھیڑ مر ونجی تو اندر آ میں پٹیاں بنے دیا نالے زخم گنے دیا شبیر جھن پائن رو رو کیا دے کھڑے نے چھوڑے حسین بابا جی میں اجازت دیو سیدو تے کام بہت سارا اوکھا ہو گیا میں قرآن دی قسم ساری زندگی بناوٹ آئی کدی نہیں پوری دنیا آئی ہوئی ہے سارے آزاد آ رہے ہوئے اوکھا جا وینے بھین تے براواں دی چھیکڑی ملاقات ہے بھین منت کرے دی کھڑی ہے بی بی دی اندر لنگا او لال دا مہمان آواز دی حسین اگر تو اندر نہ آیا تیری غربت دی قسم بے بہرا ویسا جنگا لے بہر دا نام آیا حسین دے ہاتھ جگر تے آئے ماتم کر کے آ دے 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 کی برک نہیں میں دے ہاتھ چلا
آنکھ میں تو آنکھ نہ ہے حسین.